کے مظلوم میرے اللہ جو حاضر بیٹھے ان گناہ معاف فرماؤ مالک واسطے تشریف لایا ان حاجات منظور و مقبول فرما بانیان دا پرخلوص مقدم اقدام خرچ خراجات لنگر نیاز آئیو محنت سائیاں دے حضور پہنچے تو عظیم عبادت شمار فرما پیر ذوالفقار شاہ صاحب دے والد مرحوم بشیر احمد صاحب اور والدہ مرحومہ دے درجات بلند فرما جڑے بچے ڈیوٹی دے رہے ہیں سکاؤٹس والے باوے مجید شاہ بخاری صاحب دی زیر صدارت مالک نہ بچیں دیاں زندگیاں دراز فرما وسیع اور حلال رزق نصیب فرما مالک اساں سارا نو سیرت معصومین علیہ السلام تے چلن دی توفیق عطا فرما حقوق اللہ اور حقوق العباد ادا کرن دی توفیق عطا فرما کوئی بیمار یا علیل ہے تو صدقہ بیمار کربلا دا شفائے کاملہ و عاجلہ نصیب فرما مالک اللہ لکھاں دعاواں دی اکے دعا وارث زمان حجت دوران ولی زمان منتقم آل محمد امین مرتجز امین ذوالفقار امام زمند ظہور تعجیل فرماؤ ساڑی اکھاں کردار نو اس قابل بنا جو امام علیہ السلام کی زیارت کو مشرف ہو سکے اللہم صلی علی محمد مول محمد تمام دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ لأہل التقوی والیقین الصلاۃ والسلام علی رسول الکریم ابی القاسم محمد صلوات الذين ذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا قال رسول الله صلى الله عليه وآله وسلم زينوا مجالسكم بذكر علي ابن أبي طالب نار حیدری اللہ نے ایک حاجات منظور مقبول فرماوے توڑا ٹورایا حسنین کریمین دا پاک نامنا اپنی بارگاہ اس قبول فرماوے کوئی لمبی چوڑی گفتگو نہیں انتہائی مختصر حاضری کائنات دے رسول فرمایا النظر وجہ علی عبادہ میرے برات علی دا چہرہ ویکھنا عبادت ہے توجہ ہے عبادت تھوڑا جتنا میرے نال ہوا کرسو تو میں جلدی بائیاں دے والے ممبر کرساں مظلوم کربلا دیاں جگہ جگہ ڈیوٹیاں ایک دو ڈیوٹیاں اور بھی ہیں تو پڑھن والے کافی تشریف رکھ دیں سائل کھڑا ہو گیا دیکھ کے آدھے مولا تساں فرمایا نظر وجہ علی عبادہ میرے بھراں علی دا چہرہ ویکھنا عبادت ہے مولا جڑے اس دور دے لوگ ہیں او تا علی بادشاہ دے چہرے دی زیارت کر کے ثواب حاصل کرے سن تے مولا جڑے انہاں تو بعد آنے مولا فرمایا پھر بھی پریشان نہیں ہونا ذکر و علی عبادہ میرے بھرا علی دا ذکر ہی عبادت ہے حیدری علی میرے بھرا علی دا ذکر عبادت ہے سائل پھر کھڑا ہویا دیکھ کے آدھا ہے مولا کوئی حالات ایسے پیدا ہو جاویں کسی ایسی جگہ تے بندہ چلا جاوے جتھے ذکر تے پابندی ہوگے اور ایسے دور اس تو پہلے رہے کہ جدے وچ مولا علی بادشاہ دا نا چاہنا ہی گناہ سمجھیا جاندا ہی لوگاں نوں نہیں چاون دتا جاندا آدھے مولا ایسے حالات پیدا ہو جاویں نہ مولا دے چہرے دی زیارت ہو سکے نہ مولا دا ذکر کی
کیتا جا سکے تو پھر کیا کیتا جائے. کائنات دیا خوشیاں کائنات دے رسول دے چہرے دا طواف کیتا. سید المرسلین فرمایا پریشان پھر بھی نہیں ہونا. جویں علی دا چہرہ ویکھنا عبادت, جویں علی دا ذکر عبادت. کائنات دے رسول فرما رہے ہیں حب علی عبادت, علی دی محبت دل وچ رکھنا ہی عبادت. حیدری تو ایسی عبادت ہے جڑی بے دلیل عبادت, اور اس دین دے اوتے خرچہ بھی سب کو زیادہ جناب خدیجہ الکبریٰ پاک سیدہ دی ماں دا ہویا. صلوات پڑھ لو ماشاءاللہ. دو ہستیاں دا حصہ دین اسلام میں سب تو زیادہ ہے. ایک لفظ نو بولیا جاتا ہے, نو اس نو جا کے آگ, اس نو اے جا کے آگ. نو کی سمجھ آ گئی سارے نو, پھر جملہ سمجھنے چ آسانی ہو سی. یاد رکھا ہے جنہ نو اسلام پالیا ہے وہ ہو رہے ہیں, تے جس نو اسلام پالیا ہے وہ ہو رہے ہیں. ہائے ہائے ہائے. پاک سیدہ نے اپنا سارا ایک جناب خدیجہ الکبریٰ کے متعلق اصول جڑا میری نظر ہے تاریخ کی برگردانی کرن کے بعد جو میں نتیجہ کے دے دونوں دا قصور صرف لکھ کے ابو طالب کا قصور ہے جو علی کا بابا ہے, خدیجہ کا قصور ہے جو سیدہ. باقی خرچہ اگر دیکھا جائے کہ نہ دو ہستیاں دا سب کو زیادہ بن جائے. ایک کیسا نکاح کر کے, توجہ ہے میں جملہ پڑھن لگا, کیا پا جائی اکلا وارث نال نکاح کر کے بی بی تلیاں دے کے اٹھیے. فرمیندن کیسے دیکھ کے آدھی تو اس دی بیٹی ہاویں, نہ تیرا کوئی بھائی نہ تیری کوئی بہن, اپنے باپ دی جائیداد دی تو اکیلی وارث. بی بی میں حق اور سچ آکھ رہی ہاں, تو اس دی بیٹی ہاویں جندے باپ دا درہ امارت آسمان نال وانج لگدا ہے. تاریخ اللہ لکھتا ہے تلیاں تے کے اٹھی ہے مخدومہ. دیکھ کے بھئی آدھی تین گل کریں دے شرم اور حیا نہیں بھی آندا. واقعاً میں اس دی بیٹی ہاں جندے باپ دا درہ امارت آسمان نال وانج لگتا ہے. حیا کر نکاح ہوندے چ بیٹھی ہاں جندی جتی عرش نال وانج لگتا ہے. میرا سردار فرمیندے او زمانہ پورا رب مکروہ, جس دن دی میرے گھر چاہیے بھوک ڈٹھی گئی, خاکے ڈٹھے نہیں, پیاس ڈٹھی گئی, مشکلات برداشت کی دیا نے. صاحب کے دام لکھ دیں تلیاں دے کے اٹھیے مخدومہ, تے دیکھ کے پیا دیے نا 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 میرا سونا سردار, کنیز دے امتحان نہ کرو.
رنجتا وہ بندہ ہوئے جڑا ہر گیا ہوئے میں تو جس دن دی تیرے نکاح چاہیاں اس گھر چاہیاں میں تو جت گئیاں فرمائندے نے درختان دے پتے جت لینی اے بکھ جت لئی اے فاقے جت لینی دیکھ کے پہ آدیا نا میرا سونا سردار تیرے گھر چاہ کے غربت دے عالم میں چاہ کے درختان دے سکے پتے کھا کے زندگی گزار چھوڑنا ہے اور بات ہے بطول جیسی مستور دی ماں بن جانا ہے اور بات حیدری بس اتنا ہی پڑھنا ہے آخری ویلا جس زندگی کائنات دے رسول تو کوئی شے نہیں منگی سید المرسلین دی جھولی چ مخدومہ دا سر ہے تے بی بی رو کے پئی آدھی ہے جس دن دی تیرے گھر چاہیاں کوئی شے منگی ہے فرمایا نہیں بی بی دیکھ کے آدھی ہے منگ دی آج بھی کچھ نہ فقط اتنا آکھنا چاندیاں کائنات دا رسول میری ایک دی ہے منت لیندیاں منت کردیاں تواڈی زندگی چ میرے بعد بطول روے نہیں صاحب کتاب لکھ دین دن بی بی اگر 50 دفعہ کائنات دے رسول دے سامنے آئی تو کائنات دے رسول 50 دفعہ اٹھ کے استقبال کیتا اور فقط استقبال ہی نہیں کیتا پھر تنویر شاہ جی اپنی جگہ تے بٹھایا اور خود کھڑے ہو گئے مخدومہ فرمایا بابا اتنی تعظیم نہ کیتی کرو تساں بزرگ ہو بابا تساں کھڑے ہوندے ہو میں سیدان اچھا نہیں لگدا بابا تساں باپ ہو میں تواڈی بیٹی ہاں کائنات دے رسول رو پے تے رو کے فرماون لگے سیدہ میں کوئی اپنی مرضی نال اٹھیندا مینوں اللہ دا حکم آندا ہے تے میں تیری تعظیم واسطے اٹھیندا جیندی جاتے کائنات دے رسول نے تعظیم دسی ماتمیو جی نبی دا کفن میلہ نہیں ہویا مسلمانہ اس دروازے تے اگ لا چھوڑے سبحان اللہ ہائے قبول ہوئے مالک کوڑے تو رویا قبول فرماوے بس قریب تو ایک وین کراں آخری ویلے چونکہ میں پیش نماز بھی ہاں مظلوم کربلا دا ذکر بھی کریدا ہے جگہ جگہ تے جا کے لوگاں دے جنازے پڑھائے ذاکرین ممبر تے تشریف رکھ دیو میری گل دی گواہی دے سو کہ کتھائیں بھی کوئی مر جاوے بزرگوں ساریاں تو پہلا کم لواحقین کر دین ان دی موت دا اعلان کرایا جاندہ ہے پتہ نہیں کتنی دکھی ہو کے ٹریے نبی دی دھی پہلی وصیت کر کے پیا دیے یا علی میرے جنازے دا اعلان نہ کرا میں یا علی میرے جنازے چونا من جنا میرا موشن مارے یا علی میرا جنازہ آتی رات لے چاہمیں پھر دیانوں ملی حسن حسین دموں چمکے پیا دیے جاؤ میرا بیٹا نانے دی ذریعے میری صحت واسطے دعا کر رہو دوویں شہزادے ماتمی اور نانے دی ذریعے آئین چھوٹے چھوٹے امامے لہا کے رکھے نے پہلے حسن امیر بولے نبیاں دا سلطان دعا منگنا ہے ساڑی اماں بیمارے دعا منگ دے آئے ساڑی ماں نو آرام آ جاوے کوئی نہیں آیا جواب ماتمیوں سونا تے سجاد رکھ کے پیاں دا نانا بولے میں تے ڈاؤ پترا جندہ لباس جنت چوں منگایا بھی ابتدائے مجلسی تیری اتنی آئے بھی آمین ماتمی اللہ گوائے تریجا وین پیاں کردائی سجاد سونا جہاد حسین مونڈے تر گیا عقل مار کے پیاد ہے تو امیر ہے تن منگن دوال نہیں آندہ پچھے ہو میں جانا میرا نانا جانے قبر تے جان پیا رو رو کے بیٹھا دا نانا اے امیر گلا میرا لیاں کردہ نانا قبر جو بیرا میری ماں بیمار نہیں اماں زخمی ہے
नाना मेरी मां न मुसलमाना बड़े मारे है, नाना मेरी मां दियां पसलियां त्रुट गईयां, नाना साडा मोहसिन शहीद हो गया, नाना मेरी अम्मा सज्जे हाथ नाल तस्बीह नहीं पढ़ सकदी, रोवण वाले मातमिया कुन फज मलोन ते तुहाडा ते मेरा रत रोवण वाला ईमान हर नमाज दे बाद लानत कर दे आए ना, कुन फज मलोन ते लानत दे आए न। एक बंदे पूछा मौला जालिम तो और भी ढेर गुजरे न, कुन फज दा क्यों वादियो, मौला रो बैद रो गया गण लगे ओ कमीने जिजारा दे हाथ तलवार दवार कीता, जितना रजा मेरी डाडी जिंदा रही है सज्जे हाथ नाल तस्बीह नहीं पढ़ सकदी, रोवण वाले मातमियो हुसैन वाइन नैन करबला दा मंजर मदीने बन गया, कमर तक ज़ैनब दा नाना बाहर आए, दुआ बछड़ा नु आन ला गया, दिन घर वाल वंजो मां मर गई ने, अम्मा अम्मा करेंदे मातमियों घर दो जो दौड़न, पहले हसन मीरा के गल च पाई पाइया, जड्डा हुसैन दीवारी आई इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन, दुनिया दे दुखां तो बतौल दी जिंद छुट गई, रोवण वाले मातमियों दियां मिलदियां रहियां, पुत्र मिलदे रहे, गुसलो कफन होंदा रहा, हुसैन वखरा खड़ के रोंदा रहा, जदा जनाजा ली चावण लगे न फिजा सामने आई रो के पया देनो जन्ना दा नवाब चढ़ई, हुसैन मां दे मैया ते नहीं आया, अल्लाह दा नाई मैया चावण तो पहले एक दफा हुसैन आग मां दे मैया ते आवे, हाँ न ला के अमीर कायनात पया देना, ओ मेरा करबला दा गरीब बचड़ा मां दे मैया ते वैन करया, आ दे बाबा ओ फखरे मरियम मैं फखरे ईसा, अगर मेरी मां छड़े ते लगा सा, मातमियों किताब वाला लिखदा है जेड़ा हाथ 95 दिन ज़हरा दा पासे तो नहीं जवा, बान कफान दे त्रोट गए न सजात बुलंद हो जाए, कफान दे बंद खुले दरो के भैया दिया, ओ मेरा भजदे घोड़े तो लहड़ा ला बछड़ा, अम्मा अम्मा कर के उत्ते आ जने ते सैयदा पया दिया, याद रखी भी उधार, जड़ा मैं आखा उधार लावे, मातमियों टुर गई बतौल आ गया दा मुहर्रम, कुस गया शबीर, जमाला दे मैं लाशा चलुक बैठा है मां, एक हमारी नूर दिल थी आवाज आंदी हट जाओ, मैं नबियां दा सुल्तान मोहम्मद आ गया, वत आवाज ये मैं अली आ गया, वत आवाज ये मैं हसन जन्ना दल बगिया छोड़ के आ गया, आद चौथी बुढ़ी हुई